تسی آ نہیں کر رہے میرے نال۔ تسی جے بدتمیزی کر رہے، تسی آ نہیں کر رہے۔ تہاڈا علاج اج ہو جانا، اج تہاڈا گلا صحیح ہو جانا مینوں لگدا۔ اج تہاڈے غرارے ہو جانے اج تہاڈے، مینوں لگدا۔ اوئے چپ، میری گل سنو، توں تے ہے، ایہہ کون اے؟ ایہہ مر گیا اے، مرے بندے نوں گل نہیں کری دی ہوندی۔ میں؟ مریا وی کسے کتی نسل دا لگ رہیا۔ ہیلو، کی اے تہانوں؟ ایہہ کون اے؟ ایہہ باندر دھپ سیکن ڈیا جی۔ میں کہنے دا مقصد اے جناب، میں بڑی دوروں آیا ساں، بڑے حکیم تسی، قابل ہو۔ بڑے، بڑے۔ تسی ایہہ دسو، میرا علاج کرنا اے، مینوں بیماری اے یار بڑی وڈی۔ کیہڑی بیماری؟ آ جا، آ جا، آ جا۔ کسے کتی نسل دے آ۔ بھائی، تسی کتھے آ گئے؟ تسی کتھے آ گئے؟ تہاڈی اوہناں نے سانوں کتے بنا تا اوہناں نے۔ ایہہ کون جی؟ ایہہ میرا سوہرا جی۔ حکیم صاحب نیں میرے۔ کی کرنا پیا؟ کجھ نہیں حکیم صاحب، ادھر آؤ جی۔ ہاں جی، السلام علیکم جی حکیم صاحب۔ کی حال اے، ٹھیک ہو جی؟ ہاں جی۔ اچھا جی حکیم صاحب، میں بڑی دوروں آیا، مینوں چاہیدا پیا بالکل علاج چاہیدا۔ بیماری میری بالکل ختم کر دیو۔ کہن دا مقصد حکیم صاحب، تسی مینوں کیوں سمجھ نہیں یار۔ میں ایتھوں علاج کرا کے جانا، میں اودھر ہی جانا ہے یار۔ میری دوائی دیو، نہیں تے میں کتھے جاواں؟ میری کوئی گل نہیں، گل نہیں، گل نہیں۔ او یار، میری گل سنو، بھائی جی، تسی حکیم ہیگے ہو، بڑے اچھے ہو۔ او کسے بالکل ٹوکے ویچن والی عورت دیا بچیا، نال توں وی۔ انھی دیا، سپیڈ گھٹ کر، مینوں سمجھ نہیں آؤندی کیہڑی بیماری اے تینوں۔ حکیم صاحب، میرے غصہ تسی صحیح ماریا۔ ایہنوں پھڑ۔ ایہنوں پھڑ کے میں اپنی واری دے تی، ہن تیری واری اے۔ آیا، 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 اوہنے کرنا وا۔ اوہ کردا ہوندا وا، مینوں پتا اوہ۔ آیا، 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 آیا۔ ہاں، میں ایتھے آرام نال۔ ماراں دے گھٹے دے حکیم، اوہ گھٹے دے تے پے گئے ہو۔ تینوں کی، حکیم نہیں زیادہ مینوں؟ اوہ پیار نال گل کرنی مریض دے نال۔ پیار نال گل کرنی، پیار نال کرنی۔ ایہنوں اپنے گھر لے جا۔ اوتھے بہہ کے اپنی بیٹھک چ گل کر لیو۔ ہاں جی حکیم صاحب، ٹھیک ہو تسی؟ ہاں، جتی تھلے کر۔ نہیں، میں جتی کیوں؟ صوفہ تینوں دین گے ایڈی عزت۔ ایڈا میں، واہ بھائی واہ، میں مریض ہاں، میں کچھ وی کر سکدا۔ یار، جے توں مریض آں، جے توں مریض آں، اوہ وی وچارا مریض آ یار۔ ادھر ہو۔ اوہدا وی آخری ٹائم چلن ڈیا۔ آؤ ادھر، آؤ ادھر ہو کے بہو، گاہکی the time ہوندا اے۔ کہن دا مقصد حکیم صاحب، میں بڑی دوروں۔ ہاں۔ اصل دے وچ مینوں آہ بیماری، ایہہ اصل وچ بچپن دے وچ آ، کہن دا مقصد میرا ساہ گھٹنا جناب، مینوں پتا نہیں گل کی، مینوں اوکھے ہو۔ آہ تینوں صوفہ دتا اے، تینوں۔ حکیم صاحب۔ اوئے، توں چاہنا ایں کہ تیری تنخواہ ودھ جائے؟ ہاں جی، ہاں جی، حکیم صاحب۔ کتے ہور لگ جا۔ ایہنوں پھڑ، ایہنوں ڈک۔ اوہ اگلا حکیم بنیا، توں ابا سٹی آؤندے۔ آہ تسی لت نہیں مارنی حکیم صاحب، تہاڈی مینوں جڑی بوٹی نظر آئی اے۔ بھائی جان، میں فیر کسے ہور حکیم کول چلے جاواں؟ نہیں، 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 توں یار، میں یار، یار، توں میرا آ نہیں، یار، میرا دوست اے، میں تو لے لو یار، میں تو کہنے دیا، جب تک میں تو کہنے دیا، تو لے لو بھائی، یار، سارے تو یار، میری گل سن یار، لے لو یار، لے لو یار۔ ایہہ ساریاں دوائیاں جیہڑیاں نیں، لاؤ ایتھے۔ ادھر، ادھر۔ ایہہ پھڑو۔ لاؤ۔ لاؤ، لاؤ۔ کجا صاحب ڈرامہ ہوندا وچ، ایہو جیہی گلاں نہ کر۔ چلدے ڈرامے نوں خراب نہیں کری دیا۔ گفتگو مینرزم والی، ادب والی، حیا والی، لفظ، تاکہ سانوں وی تہاڈی بےعزتی کرن دا مزہ نہ آوے۔ پیارے ہو بابا۔ اوئے! اے چپ۔ اے لا ایتھے۔ حکیم صاحب۔ محنتاں نال میں دوائی کٹی۔ حکیم صاحب، ہن چکو نا۔ اوئے۔ لو جی حکیم صاحب، ساری دکانداری پٹھی کر دتی۔ دکان بند کرو، اتھے پٹرول پمپ بنے گا۔ اصل دے وچ نا، ہاں جی۔ تینوں شوق ای مار کھان دا۔ نی ماں دیا بچیا۔ کتھے جے حکیم، کتھے جے؟ حکیم کتھے جے؟ آ جی، آ میرا سالا وا، آ میرا سالا، آ میرا سالا۔ میرا نک سیکیا، میرے اگے آئی جاندا بھوں چوں۔ ایہہ ہن چکو نا، جیہڑا مریض آوے نا، اوہنوں کہو اوتھوں چک لے دوائی۔ چکا۔ انی دیو۔ توں۔ حکیم صاحب۔ اوئے، ایہہ جی نا یار، فٹافٹ چھوڑ، دکان سانبھ یار۔ بہت اچھے یار، فٹافٹ چل۔ اج تیری 1.5 گھنٹے دی۔ ڈرامہ مک گیا، چلو بھج جاؤ، ڈرامہ مک گیا۔ ہے پتر، انی دے بچے۔ حکیم صاحب، اوتھے جگہ کھلی آ، اوتھے لڑدے آ جا کے۔ آ فیر دکان سوٹی، فیر سوٹی آ۔ اوئے، اوئے، اوئے۔ یار، یار، یار۔ ایہدی انٹری ختم۔ آ پھڑا سارا کجھ۔ آ لے پھڑ یار، آ لے پھڑ، آ لے پھڑ، آ لے پھڑ یار۔ اک منٹ، چھڈ دے سامان۔ اک منٹ، اک منٹ۔ اُرے آ۔ آ خراب نہ کریں ایہدے نال فیر۔ اُرے آ۔ ہاں جی۔ آ جا۔ اوئے، اوئے، عقل کر۔ نی ماں دیا بچیا۔ لا ایتھے۔ دوبارہ ڈرامہ چلائیے۔ او ملکاں دی اچی حویلی دا بوہا ٹپن توں پہلاں اپنی اوقات پہچان اوئے۔ کتھے تیرے ورگے کمی تے کتھے میرے ورگے شاہوکار۔ او مرن لئی تیار ہو جا۔ آ کارتوس آ گیا۔ بھائی کارتوس، تہانوں 15 لکھ روپیہ دے داں گے، تسیں مارو۔ او کیہڑا کارتوس تے کیہڑا 15 لکھ؟ میرا ناں سلطان ای تے 50 لکھ توں گھٹ میں گل نہیں کردا۔ او 15 توں وی کم ودھ گیا۔ 50 لکھ؟ 50 لکھ۔ تہانوں میں نا مکان دی رجسٹری لیا کے دینا، ایتھے آ جاؤ۔ ایہہ قتل ہون دے۔ نہیں، نہیں، قتل نہ کریو۔ ماواں اپنے بچیاں نوں بھل جاندیاں۔ چھیتی دس اوئے، اوہ کیہڑا حکیم اے جنھے لوکاں دا علاج کیتا تے اج اوہ 50-50 لکھ دے اکڑ ہو گئے نیں؟ اوہ میں آں جی۔ حکیم صاحب، خدا دا واسطہ جے میرے سر تے وی بات آئے ہو۔ میں وی معاشرے چ پھرنا چاہنا، حکیم صاحب۔ اوئے، اس طرح آرام نال گل کر پیاریا۔ میں تہاڈے اگے کی عرض کراں، حکیم صاحب؟ چھڈ ساریاں گلاں نوں۔ ہاں جی۔ ایدھر آ جا میرے کول، ایتھے گاہک اے۔ میں چاہنا حکیم صاحب میرے وی وال آ جان۔ اوئے، ایہنوں سمجھا لا روشنا۔ مینوں لبھ لا، مینوں لبھ لا۔ سارا کجھ تھلے کھلریا پیا بھائی، سلپاں لگن ڈئیاں۔ حکیم صاحب۔ کی گل ای پیاریا؟ میں چاہنا کہ میرے سر تے وال آ جان۔ میں کہنا ناں وی جڑی بوٹی نہ ہویا۔ ہاں۔ توں منہ کھولیں، میں تیرے تالو چ بہہ کے چھتر ماراں گا، وال آ جان گے۔ ٹھیک، ٹھیک کہہ رہے بھا جی۔ میرے وال واقعی آ جان گے؟ آ جان گے وال، آ جان گے، پائن آ جاندے، آ جاندے آ وال۔ ارے ساری سوہنی اے۔ صاحب نے کھادا کی؟ ساریاں کڑیاں سوہنیاں صاحب دیاں۔ اوئے ویکھ، ماشاءاللہ سونے نال لدی پئی آ، مینوں لگدا کڑی ریل بازاروں آئی آ۔ کیا مطلب؟ سنیارے نے چڑھ چڑھ کے کتے کڑھائی کیتی اے اتے۔ السلام علیکم۔ تسیں کون ہو جی؟ سنیارا۔ ہلا، حد میں رہو۔ ہیں؟ حد میں رہو۔ تسیں رہے حد چ؟ کیا کیا میں نے؟ آہ جیہڑا گندی حرکت کیتی تسیں۔ کون سی؟ آہ پیو نوں منہ کالا کراتا اوہدا۔ میں نے تو نہیں کرایا۔ ہور فیشل کرایا اوہدا تسیں۔ گھروں نس گئے، اوہناں نے کہیا بھئی اپنے ور لبھ لو، تسیں گھراں چوں نس گئیاں۔ نہیں، بھاگ کے شادی کرنا کوئی جرم تو نہیں۔ چپ، چپ، نی میرے ورگی اے، چپ۔ Shut up! ایہہ تسیں پرے ہم کہنا یہ چاہتے ہیں جی فرمائیں، کیا کہنا چاہتے ہیں؟ آپ نے کیا حرکت کی؟ آپ کیا کیا؟ میں آپ کو اپنا ہسبینڈ دکھاتی ہوں۔ ہیں؟ جانو! میں نوکر تابعدار، میں اوہنوں کتھے جانا؟ السلام علیکم سر۔ السلام علیکم۔ السلام علیکم۔ فیصل آباد زندہ باد۔ آئی لو you. سدا جیندے تے ہسدے وسدے رہو، مولا مشکل کشا دا صدقہ۔ آمین۔ مولا دا کرم ہو گیا۔ السلام علیکم۔ آؤ جی۔ کدھر؟ شادی ہو گئی نا؟ چھٹی ماری ہے۔ اوہو، ہلے ٹائم ہی نہیں ہویا۔ ٹائم ہی، جدوں شادی ہو جاوے، ٹائم ٹوم دا کوئی تعلق نہیں ہوندا۔ جدوں دل کرے کمرے دی کنڈی لاؤ، اس توں بعد جانکی سے اپر ٹائم اگر حق۔ تینوں تے آخر آئی ہوئی ہے۔ تے میں آیا وی تے آخر تے ہی نا۔ پچھے کی رہ گیا؟ چلو اندر۔ میری گل سن، ہجے ٹائم نہیں ہیگا، ادھر آ۔ ٹائم نہیں؟ نہیں۔ پروگرام تو پھر بڑھ گیا۔ ہمارا کیا بنے گا بھائی؟ پروگرام تو پھر گیا، تو آیا۔ ادھر آئیں نا جان، بات سنیں۔ جی، جی۔ پلیز۔ Thank you. ایہہ تہاڈی میری شادی ہو گئی نا؟ ہاں۔ چلیے پھر، ٹائم تھوڑا، بندیاں نے صبح کماں تے وی جانا ہے۔ اگے چار چھٹیاں آ گئیاں، آؤ چلیے۔ جیہڑے گھر پئے سی اوہ مک گئے، ATM چ وی مک گئے، ہن تے پئے، آؤ چلیے۔ ایہہ کم لائیو ہونا ہے؟ لائیو جائیں گے۔ او بھائی، آؤ، آؤ۔ او بھائی۔ نہ، نہ۔ ساڈی گل چ توں نہیں بولنا پتر۔ دیکھ۔ چل۔ جان، ادھر آئیں نا۔ میں نوکر تابعدار جی، آ گیا، حکم لاؤ۔ میں نے نا ابا جی سے ملنا ہے۔ ایہہ کون ہے؟ ہم اس گھر کے نوکر ہیں۔ پھو تیری ذات تے۔ غریبا! بھائی۔ غریبا! پھو! او بھائی۔ تھک آ گیا؟ تھک آ گیا؟ آ گیا۔ باقی دا سامان بھیجاں؟ میرے یار بھائی۔ پیسے بھیجاں؟ ہاں۔ تھک نہ گل نہیں۔ توں کجھ ہور سمجھیا؟ ہاں۔ ایڈا وی ماڑا سٹیٹس نہیں۔ مینوں فیل ہو رہیا سی۔ ویسے گل سنو۔ ہاں جی، یس، بتائیں۔ جدوں تسی پیدا ہوئے، جی، جی۔ امی زندہ ہی نیں؟ ہاں۔ جدوں پیدا ہوئے، امی زندہ ہی نیں؟ جی، جی۔ جدوں پیدا ہوئے سی، ہاں جی۔ منہ نال ہی آیا سی کہ بعدوں آیا؟ نہ۔ او ایڈا چوڑا اونتری ماں دیا بچیا، تیری ماں نے بچہ جمیا کہ سیف الماری؟ اونتری ماں دے چٹھوں وٹیا یا۔ دیکھیں، آپ چیٹنگ کر نہ، اردو نہ بول، خدا دی ذات ویکھن ڈئی اے۔ اردو نہ بول، اردو نہ بول۔ اردو اوہ بولدے جنہاں دے کراچی ہون، سالیا تیرے سارے جیل چ آ۔ ایکسکیوز می جان، آپ ادھر آئیں نا۔ ادھر جمپ لگدے؟ ادھر تو آئیں نا۔ تو ادھر ہو، آ جا۔ او بھائی، توں کی ہے؟ کی میں پیا؟ او تیرا بھلا۔ غریبا، اونتری ماں دے بچیا غریبا۔ او بھائی، کی ہے یار؟ اتنا غریب ہے۔ کتنا؟ کدی بھائی تسی سنیا کہ چاہ دی کوئی غریبی منگدا ہے؟ کدی تسی سنیا کہ چاہ دی کوئی غریبی منگدا ہے؟ نہیں۔ ایہہ منگدا جو۔ اتنا او یار، تیری بھائی، کی ہے یار تینوں؟ اپنا وی دس توں کڈا غریب آ۔ ایڈا غریب۔ جتھے توں ایڈا غریب۔ میں ایہدے اگے سوپ رکھیا۔ ہاں۔ کہندا، "بھاجی، امیر لوکاں دا تے پانی وی سنگنا ہوندا۔" جتھے توں رہنا نا، اوتھے سب توں مہنگا فروٹ بیر آ۔ ہوٹل چ میرے نال گیا، بندہ کہندا، "جی، شاشلک لاؤں؟" جی۔ گھر جا کے بھین دا ناں رکھتا۔ او یار بھائی، کی ہے توں یار؟ چول دیا بچیا، اوہ ڈش ہوندی آ، ناں نہیں ہوندا۔ آؤ چلیے جان، چھٹی ماری۔ نہیں، نہیں، ایک سیکنڈ، ایک سیکنڈ۔ پاپا کو بلاؤ۔ بلاؤنے آں، بلاؤنے آں۔ میں بلاؤنا صاحب جی۔ جمالی، جمالی، توں فیر ایتھے؟ اوئے آ گئے۔ پاپا، مجھے معاف کر دیں۔ پچھے، پچھے۔ نہیں، نہیں، پچھے، پچھے نہیں۔ میں خیبر پختونخوا توں نہیں آیا۔ پچھے نہیں، اس لیے اگے ایڈی مشکل چ اگے آئے آں، ہن پچھے نہ بھیجو۔ ایہناں نوں باہر کڈھ۔ اب بات تو سنیں۔ نہیں، تینوں اودوں خیال نہیں آیا، ہیں؟ کس بات کا خیال؟ پاپا، میں نے شادی کی ہے۔ سر، ون سیکنڈ۔ اپنے پیو دی عزت مٹی چ ملا گئی۔ سر، ون سیکنڈ۔ تو کون ہے؟ آپ اس گھر کے نوکر ہیں؟ ہم اس گھر کے نوکر ہیں۔ تو آپ نے مجھے دھکا کیوں مارا؟ میں تے کہیا سی اوہنے مینوں مارنا وا۔ اوہنے اوہنوں تے کہیا، یار، میں تے ماڑا بندہ، گھر دا نوکر بھرا۔ دیکھو کڈا بندہ، ہتھ دا کاریگر بندہ۔ ایہہ ہے کون ہے، کون ہے؟ یہ میرا ہسبینڈ ہے۔ مر لیندے، پیو بڑے۔ ماں دنیا تے سلامت ہووے، پیو بڑے۔ او میں کیا؟ یار، گولی دے دو۔ او کی گل کر رہے آ بھائی؟ او زبان توں تھلے رکھن والی گولی کتھے؟ گولی دے دو۔ او گولی کتھے؟ گولی کتھے؟ ایہہ گولی کاہدی اے؟ او میں گیا۔ کڑیے، توں بہت دکھ دتا مینوں، بہت دکھ۔ نہیں، نہیں ابا جی، آپ ٹھیک ہو جائیں گے۔ چاچا جی۔ ہاں جی۔ اٹیک ہو رہیا تہانوں؟ اٹیک ہو گیا۔ تے دل تہاڈا ایتھے فکس آ؟ اٹیک تے ہوندا، میری بٹیا کو بچا۔ میرا دل لگدا نالا ٹٹ گیا، پھٹیاں کاکا۔ دل میرا ذرا پھیرو ترو آ جی۔ پہلے ساریاں مکا دتیاں تسی۔ اچھا، میری گل سن لو۔ ٹھیک اے، تسی اپنی مرضی کر لئی اے۔ جی۔ لیکن چنگا نہیں کیتا۔ ایہدے نال میں دو سوال کرنے چاہنا اپنے۔ جی، جی، پوچھیں، پوچھیں۔ 50، 100 توں ودھ نہ کریں۔ حالات بڑے خراب آ، تیری مہربانی چاچا۔ نہیں، نہیں پتر، ہن توں پتر بن گیا ایں۔ تسی کناں توں بزرگ ہو، اتوں ٹھیک ہو۔ ہیں؟ چاچا، گل سن۔ جی۔ توں ایہہ دس۔ جی، ایدھر آ جاؤ۔ کڑیے۔ او پچھے چل جاؤ، جگہ ہے، اوتھے چل جاؤ۔ ہیں؟ اوتھے چل جاؤ۔ آ جاؤ، کہ تنے لگے چلنے آ۔ جیہڑا بچ کے آ جائے گا، باقی دو ایہناں چ رل جائے۔ جی۔ کاکا، تسی غلطی تے کر بیٹھے ہو۔ بس چاچا جی، تسی ہن ایہہ تسی مینوں اک واری پچھو کہ توں کون ایں؟ ہاں، توں کون ایں؟ میں آپ کی بچی کی انڈر گراؤنڈ وائرنگ کرنے آیا ہوں۔ ایہنوں کیہنے کہیا؟ جیہڑی پہلے سی، ایہہ ہن وائنڈ اپ تے کر رہیا چاچا جی۔ جی۔ تے تسی ایہہ دسو، پڑھے لکھے کنا ہو؟ جی؟ کنیاں پڑھے لکھے ہو؟ اوکے۔ جی، میں CSS کیا ہے چھ دفعہ۔ نو دفعہ کیا، نو دفعہ۔ یعنی بابا ڈھیر تعلیم۔ نہیں، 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 بہت امیر بندہ ہے۔ اچھا جی، اچھا، تہاڈا کاروبار کی ہے؟ چاچا جی، کوئی کاروبار اک ہووے تے تہانوں دسیے۔ نہیں، دسو سہی۔ کوئی اک ہووے تے تہانوں دسیے۔ ہاں، دسو، دسو۔ اوئے، کوئی اک ہووے تے دسیے۔ او کوئی اک تے دس۔ او تیری ماں دیا بچیا، کوئی ہووے تے دسیے۔ یار، کنج دا بندہ یار توں۔ بے بہا کاروبار نیں۔ لے۔ جناب، تہاڈا قبیلہ کی؟ قبیلہ؟ کاروبار۔ چاچا جی، کاروبار ہے اللہ پاک دا، کراچی چ اپنا کاروبار ہے۔ ہاں۔ جی، سمندر چ ٹانگے چلدے نیں۔ جی، اوبر ٹانگا۔ مچھلی لوکیشن سینڈ کرتی ہے، ڈڈو لینے جاتا ہے۔ چلو۔ اچھا، تسی ایہہ دسو، تہاڈی جائیداد کتنی ہے؟ اوئے۔ جائیداد تے کچھ نہیں، جائیداد تے اللہ دا شکر ہے، کاروبار وی بڑا ہے۔ ماشاءاللہ۔ جی، اللہ دا شکر ہے، اشاریاں تے منگی دا ہے۔ لے۔ منگی دا؟ ایہہ کنے کو کما لیندے ہو؟ جی، کمان چ تے 40، 50 دی وی ہزار دی وی دیہاڑی لگ سکدی ہے۔ اچھا۔ ایہہ وچ جیہڑے شیشہ تھلے کر کے نہیں کہندے، معاف کر۔ ہاں، ہاں۔ ایہہ نا بھین پیش کرن، باقی 100، 200۔ ٹھیک ہے بیٹا جی، تسی ہن اپنی مرضی کر لئی ہے۔ چاچا جی، تہانوں ٹینشن نہیں ہون دیاں گے۔ اچھا۔ جی۔ میرے بچے نوں خوش رکھے گا؟ خوش؟ انشاءاللہ، جیہنے اپنی بیوی نوں خوش رکھیا، ہاں جی، اوہنوں بھاگ ہی لگدے نیں۔ کیونکہ اسی تے ایہدے پانی وی قدماں دا پینا ہے۔ قدماں دا؟ آہ، تسی وی؟ کڑیے۔ اینا تھوڑے۔ کڑیے، تسی اپنی مرضی کر لئی۔ جی۔ کر لئی مرضی۔ ابا جی۔ پر توں میرا بڑا دکھ دتا۔ میری گل سن۔ ہاں جی۔ ہن اوہ تیسری نہ ایتھے آوے۔ اوئے، اوہ وی توں ایداں ہی اندر واڑ دینی ہے۔ کرو جائے یار تسی، میں تہاڈے نال ہاں۔ لیکن کوئی ایسی حرکت نہیں کرنی۔ کیوں؟ پانی نہیں آ رہا۔ اسی پانی دیاں گیلناں پہلے ہی منگائیاں نیں۔ سانوں پتہ ہے جھال توں کنے دی لبھدی ہے۔ کیا مطلب؟ جان۔ جی جان۔ ایہہ تہاڈا گھر ہے؟ ہاں جی۔ آپ ادھر رہتی ہیں؟ جی۔ 1 وجے توں بعد وی ایتھے رہندے ہو؟ نہیں۔ جان، ہن حکم لاؤ، ساڈے لائق کی ہے ہن؟ جان، آپ مجھ سے پیار کرتے ہیں؟ کیتا تے ویاہ کیتا ہے۔ ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر آئے ہو؟ او میں ایتھے ویسے ہی گھمدی پھردی آ گئی آں۔ ہاں، گھمنا وا تسی۔ ہاں۔ جدوں بہہ جاؤ اودوں گھمنا، ہجے نہ گھمو پھرو۔ تے ایہدے ہتھ دے ماشاءاللہ سارے میرے ورگے لگدے۔ کی حال آ؟ ہتھ کاہتوں لا رہے؟ ہتھ ہور کی لاؤنا، ہتھ ہی لاؤنا۔ وے ہتھ کاہتوں لا رہے؟ دس، دس۔ کی نام کی تہاڈا محترمہ؟ جو تسی بلا لو پیار نال۔ نہیں، نہیں، انج نہ کرو۔ نام کی تہاڈا؟ میری بات سنیں۔ ہاں۔ میں نا رشتے کے لیے آئی ہوں۔ اچھا، رشتے کے لیے۔ ویاہ کراؤنا سی؟ ہاں، ویاہ کرانا۔ اگے نہیں ویاہ ہویا تہاڈا؟ نہ، بالکل نہیں۔ تھوڑا بہتا وی نہیں ہویا؟ تھوڑا بہتا وی نہیں۔ ایویں راہ جاندے کتے شادی نوں ہتھ لگ گیا ہووے؟ بالکل وی نہیں۔ رات ستے پئے شادی دے اتے خرک ہوئی ہووے؟ نہیں۔ ساڈی تے ستیاں پئے شادی ہو جاندی۔ کیویں؟ آ دھوبی نوں کپڑے دیندی، اوہ گالاں کڈھدا تھانوں۔ کی؟ کہندا کاٹن دے سوٹ نوں پتہ لگے مایا لائی دی ہے، تسی سالیو نیلم نوں وی لا لیاندی ہے۔ اچھا۔ ویاہ دا تھوڑا بہتا وی نہیں پتا؟ پتا ای نہیں ہوندا کی اے۔ ویاہ دا پتا ہونا چاہیدا وا، کوئی ویاہ ہونا چاہیدا، ویاہ دے کوئی طریقے ہوندے آ۔ کی طریقے؟ ویاہ دے طریقے آ۔ دس۔ تہانوں سمجھ لگدی کہ نہیں؟ تہانوں ویاہ دا طریقہ سمجھائیے۔ وے میری گل سن۔ Hello, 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 hello. ویاہ دے وچ سب توں پہلے جی تیل چاہیدا۔ تیل کیوں چاہیدا؟ وی اوہ لاڑا پھس پھس کے نہ چلے جی۔ اس توں بعد؟ لاڑے دے سر چ لائی دا جی دہی۔ دہی کیوں لائی دا؟ وی اوہدے سر دی بو مر جائے۔ فیر لاڑے دی چکی دی جی جتی۔ فیر اوہ کیویں؟ وی اوہنوں ٹائم دئی دا وی جوانا تیرے